اور آئیے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے جیڑا بندہ اللہ تعالیٰ دیاں قدرتاں تے غور نہیں کردا، میں کس مقصد لئی آیا اور میں کی کردا پھرنا، اللہ دا قرآن کہہ رہا ہے او دے نالوں وڈا بے وقوف انسان کوئی نہیں۔ او بے وقوف، اسی انہوں بے وقوف آنے ہیں جیڑا دیہڑی دار ہے، اسی انہوں بے وقوف آنے ہیں جد کول پیسہ تھوڑا ہے، اسی انہوں بے وقوف سمجھنے ہیں جد کول کوئی سیاسی عہدہ نہیں۔ اے مسلمانوں، اللہ دا قرآن آندا ہے سب نالوں بڑا بے وقوف انسان ہوئے جیڑا اللہ دی قدرت تے غور نہیں کردا، اپنے انجام تے غور نہیں کردا، اپنی ذات تے غور نہیں کردا، اپنی آخرت تے غور و فکر نہیں کردا۔ اور فرمایا جیڑا انسان غور و فکر کردا ہے وہی عقل مند انسان ہے۔ سنیے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے، فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ اللہ پاک دا قرآن کہہ رہے عقل مند انسان ہوئے جڑا زمین و آسمان دے نظام تے غور کردا ہے، عقل مند انسان ہوئے جڑا اپنی تخلیق تے غور کردا ہے، عقل مند انسان ہوئے جڑا اپنے انجام تے غور کردا ہے تے آندا میرے اللہ تو پاک ہے، اللہ پاک مینوں جہنم دے عذاباں تو محفوظ فرما لے۔ فرمایا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ وَلِيَتَذَكَّرَ أُولُو الْأَلْبَابِ۔ رب دا قرآن کہہ رہے عقل مند انسان ہوئے جیڑا اللہ پاک دے قرآن دیاں آیتاں تے غور و فکر کردا ہے۔ حضرات عزیز و وقار توجہ فرمانا، خواتین توجہ فرمانا، ساڑیاں پریشانیاں تے دکھاں دا علاج صرف اے نہیں کہ ترجمہ پڑھ لئیے، ساڑیاں دکھاں تے پریشانیاں مصیبتاں دا علاج اے نہیں کہ صرف تفسیر پڑھ لئیے، ساڑیاں پریشانیاں مصیبتاں تے دکھاں دا علاج ہے۔ اگر اسی چاہنے اللہ خوشیاں والی زندگی دوے، اللہ سکون والی زندگی دوے، اللہ پاک ایمان والی زندگی دوے، فرمایا لیدبروا آیاتہ، اللہ پاک دے قرآن دیاں آیتاں تے غور و فکر کریا کرو، اللہ پاک دے قرآن دیاں آیتاں تے ٹھہر جیا کرو۔ میرے رب نے آکھیا کیے، میرے رب نے پیغام کی دیتا ہے تے میرے رب نے جو کیا ہے میں ادھے تے عمل کنہ کیتا ہے، کنہ بھار میرے ذمہ باقی ہے۔ رب دا قرآن بیان کردا ہے جڑا بندہ اللہ دے قرآن دیاں آیتاں تے غور و فکر کردا ہے، اللہ فرماندے نے میں او دے رستے آسان کر دینا، میں او دے لئی خیر خیر فرما دینا۔ حضرات عزیز وقار اسی جس نبی پاک دا کلمہ پڑھیا ہے، مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام کنا غور و فکر کر دے۔ صرف ایک واقعہ سنا کے میں اگلی گل کرنا، جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا غور و فکر۔ اچھا میں تو ایک حیرت والی گل دسنا، تسی تے ماشاءاللہ بڑی توجہ نہ بیٹھے ہو، بڑی محبت نہ بیٹھے ہو۔ میں چونکہ روزانہ کانفرنساں تے بھی جانا، میں چونکہ روزانہ جلسیاں چ بھی جانا، امت مسلمہ دا میں سب تو وڈا تانوں ایک روب دساں، سال بعد کانفرنس آउंदी جے تے کانفرنس تے اللہ دی عزت دی قسم لکھاں روپیاں دا خرچہ ہوندا جے، لیکن مینوں 80% کانفرنساں چ نہ کتے غور و فکر نظر نہیں آیا۔ مائنڈ نہ کریو، اسٹیج تے تماش بھی نہیں آ، سامنے تماش بھی نہیں آ، کوئی اشارہ کر رہا ہے، کوئی اٹھ کے بالکل خسریاں دی طرح داد دے رہا ہے، یعنی جیڑا ایک غور و فکر دا ماحول سی نا، وہ بھی مسجد دی اندر تماش بھی نہیں بن گیا ہے، وہ بھی مسجد دی اندر شور و گوگا بن گیا ہے، وہ بھی بن گیا کہ کھبا ہاتھ چک لو تے سجا چک لو، تیری آواز نہیں آئی تے او دی آواز نہیں آئی۔ اوے لوگوں میں اللہ دا واسطہ دے کے کہنا، اوے کم از کم جیڑا کان
کانفرنس دا کوئی 2-3 گھنٹے دا ماحول ہے نا، ایدے تے غور و فکر کریا کرو، اس ماحول اندر تے سنجیدہ رہا کرو۔ اللہ دا واسطہ دے کے کہنا اپنے سٹیج سنجیدہ کر لو، رب دا واسطہ دے کے کہنا اپنی کانفرنس اور اپنے خطبات جمعۃ المبارکہ اندر سنجیدگی پیدا کر لو، توجہ دے نال اللہ اس دے رسول دی بات تے غور فرماؤ۔ ہن اسی جس نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا ہے، رسول پاک علیہ السلام دی روزانہ دی حالت کی ہوندی، آئیے میں صرف ایک واقعہ سنا کے اگلی گل کراں۔ ذرا سونے نبی تے ماشاءاللہ محبت نہ درود پاک پڑھو، ہاں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لو جی میں بڑا بڑا فالٹ تواڈے سامنے رکھ دیتا ہے، واللہ العظیم میری زندگی بھر دے سارے خطبے ایک پاسے اور اج دے خطبے اندر جڑی فکر میں تانوں دینی چاہنا نا، اے ساریاں خرابیاں جے قرآن تے غور و فکر نہ کرن دیاں، اپنے انجام تے غور و فکر نہ کرن دیاں، وگرنہ رسول پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دیکھنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول حضرت ابن عمیر آئے تے آکے کہن لگے، اماں جان تسی نبی علیہ الصلوۃ والسلام دے نال زندگی گزاری ہے، پیغمبر دیاں راتاں ویکھیاں، پیغمبر علیہ السلام دے دن ویکھے، پیغمبر دا جاگنا ویکھیا، پیغمبر علیہ السلام دا سونا ویکھیا، اماں جان اج سانوں کوئی عجیب جی گل نبی علیہ السلام دی زندگی دی دسو، اج کوئی انوکھی جی گل نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دی دسو۔ سیدہ عائشہ فرمان لگیاں، ابن عمیر ایک دن نبی علیہ الصلوۃ والسلام نے مینوں آکھیا، عائشہ میرا دل کردا ہے میں بستر تو اٹھ کے مصلی تے چلا جاواں تے اپنے اللہ پاک دی عبادت کراں، اپنے اللہ پاک دے سامنے سجدے تے رکوع تے قیام کراں۔ اما عائشہ فرماندیاں نے پیغمبر مصلی تے آ گئے، نمازاں پڑھ دے رہے، سجدے کر دے رہے، غور و فکر کر دے رہے، اینا نبی علیہ الصلوۃ والسلام غور و فکر کر رہے نے، بلّا لحیتو، نبی علیہ الصلوۃ والسلام دی داڑھی مبارک آنسواں دے نال تر ہو گئی ہے، حتیٰ کہ نبی علیہ السلام اینا غور و فکر کر دے رہے کہ رون دے رہے، رسول پاک علیہ الصلوۃ والسلام دی گود مبارک آنسواں دے نال تر ہو گئی ہے۔ اب عائشہ فرماندیاں نے حتیٰ بلّ الارض، حتیٰ کہ جتھے نبی علیہ السلام بیٹھے نے آپ دے آنسو زمین تے گردے نے تے زمین بھی جیڑی ہے آپ دے آنسواں نال تر ہو گئی ہے۔ تے سیدنا بلال آگے کہن لگے، اللہ دے نبی تواڈی غلطی بھی کوئی نہیں، خطا بھی کوئی نہیں، اینا اپنے رب اگے کیوں روندے ہو، اینا اپنے انجام تے غور و فکر کیوں کر دے ہو، اینا امت دے معاملے اندر غور و فکر کیوں کر دے ہو۔ نبی علیہ السلام نے فرمایا، بلال اللہ پاک نے میرے تے سورۃ آل عمران دیاں کچھ آخری ایتاں اتاریاں نے، جنہ ایتاں دی میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ بلال جلا پاک نے ایسی ایتاں اتاریاں نے، جڑا بندہ ان ایتاں تے غور نہیں کردا برباد ہو جاندا ہے، جڑا بندہ ان ایتاں تے غور و فکر نہیں کردا او بڑا نقصان اٹھا لیندا ہے، جڑا ان ایتاں تے غور نہیں کردا بڑی ہلاکت دا سامنا کر لیندا ہے۔ آؤ لوگو اللہ پاک دے قرآن دی ایتاں تے غور کریا کرو، اے لوگو اپنے انجام تے غور کریا کرو، اے لوگو اپنی آخرت تے غور کریا کرو، اے لوگو اپنے معاملات تے غور کریا کرو، لوگو اس گل تے غور کریا کرو، جے اج ٹر گیا تے میں پیچھے کی چھڈ کے جا رہا ہاں، اپنے گھر کی چھڈ کے جا رہا ہاں، اپنے نال میں قبر دا دیوا کی لے کے جا رہا ہاں۔ اے فیصل آبادیو، تواڈے فیصل آباد دے اندر درجنوں ایسے لوگ مر گئے جڑے پیچھے سود چھڈ کے گئے جے، جڑے پیچھے رشوت چھڈ کے گئے جے، جڑے پیچھے گالاں چھڈ کے گئے جے، جڑے گھراں چ قطع رحمی چھڈ کے گئے جے، جڑے اولاداں نوں لڑائیاں جھگڑے دے کے گئے جے، جڑے
کہڑے لوگاں نو اللہ معاف کرے گناہ دے کے گئے جے اپنی اولاد نو گناہاں دی دلدل اندر دکیل کے گئے جے تے اپنے نال بھی گناہاں دے چھٹے لے کے گئے جے اچھا قرآن پاک اگر بندہ 30 سپاریاں دے غور نہ کرے یقین کرو اگر بندہ کسے ایک قید تے غور کرے تے اللہ پاک دی بغاوت نہیں کر سکدا وہ نماز اندر غفلت نہیں کر سکدا حرام دے قریب نہیں جا سکدا شیطان دا پجاری نہیں بن سکدا مثال دے طور دے میں تواڈے سامنے سورۃ الکاف دی ایک آیت رکھنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن آیا توجہ فرمانا اللہ پاک پتہ کی فرماندے نے افتتخذونہ وذریتہ اولیاء من دونی بیس للظالمین بدلا اللہ فرماندے نے بندیو گل سنو ہاں پیدا تانوں میں کیتا ہے رزق تانوں میں دیتا ہے جوانی تانوں میں دتی ہے اینیاں نعمتاں تانوں میں دتیاں نے تے مینوں چھڈ کے تے شیطان نو تسی اپنا دوست بنا لیا ہے میرے یا نافرمانی کر کے تے شیطان دے فرما بردار بن گئے ہو اللہ پاک فرماندے نے یاد رکھیا جے میرے بندے ہو جیڑا بندہ میری اتنی نمک حرامی کر کے آئے گا جیڑا بندہ میری اتنی بغاوت کر کے آئے گا کہ عزت میں دواں رزق میں دواں جوانی میں دواں آبرو مقام شان میں دواں لیکن وہ میرے مقابلے اندر شیطان نو اپنا دوست بنا کے میرا نافرمان بن جائے اللہ فرماندے نے کل قیامت والے دن انہوں میں بڑا بھیڑا بدلہ دیاں گا بیس للظالمین بدلا ایسے ظالمہ دا بدلہ بہت برا ہے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم تو اس آیت آؤ مل کے غور کریے اللہ تعالیٰ فرماندے نے اے انسان انہیں کرم کرنے والے رب دے معاملے اندر تینوں کنے دھوکھے چ مبتلا کر دیتا ہے اینا کرم کرنے والا تیرا رب اینا پیار کرنے والا تیرا رب اینیاں محبتاں دین والا تیرا رب اینا نوازن والا تیرا رب اللہ ذوالجلال دی قسمیں او فیصلہ بادیو میں تے قرآن پاک دی ایک آیت دے کہ چھوٹا جیا تو انہوں ٹکڑا پڑھ کے سنانا اس ٹکڑے دی اندر اللہ دی کنی محبت ہے اس ٹکڑے دی اندر اللہ کیویں ہوکا دین دینے کیویں آوازاں دین دینے میں اس آیت دے ٹکڑے دی طاقت نہیں جے بیان کر سکدا میں ایدہ حیبت نہیں جے بیان کر سکدا ایدے چ محبت کنی ہے میں نہیں بیان کر سکدا توجہ رکھنا جڑے سود خور نے جڑے رشوت خور نے جڑے بے نماز نے جڑے زنا تے برائیاں تے شرک ول جا رہے نے اللہ پاک انہاں نو مخاطب کر کے کہہ رہا ہے فَأَيْنَ تَذْهَبُونَ میرا بس جلے میں تواڈے متھے تے لکھدا تواڈا رب آندا فَأَيْنَ تَذْهَبُونَ اور میرے بندیا کدھر جا رہے ہیں رحمتاں چھڑ کے لعنتاں ول جا رہے ہیں نیکیاں چھڑ کے بدیاں ول جا رہے ہیں جنت چھڑ کے جہنم ول جا رہے ہیں اور میریاں نوادشات نو چھڑ کے میریاں نشکریاں ول جا رہے ہیں فَأَيْنَ تَذْهَبُونَ آؤ لوگو جڑی میں دعوت فکر دینی چاہنا تے پیغام دینا چاہنا اللہ پاک دے قرآن تے غور کریا کرو نبی علیہ السلام نے فرمایا جڑا مومن اللہ پاک دے قرآن پاک دے غور کردا ہے قرآن کہندا وجلت قلوبہم انہاں دے دل ڈر جاندے نے کتے فرمایا انہاں دے رونگٹے کھڑے ہو جاندے نے نبی علیہ السلام ساروں کے تار رو پڑھ دے اگر صحابہ کولو قرآن سن دے غور و فکر کر کے نبی علیہ السلام آندے رک جا میں اگے قرآن پاک نہیں سن سکتا